یا ایھا الناس اذکروا یا ایھا الناس اے دنیا دے لوگو اذکروا نعمت اللہ علیکم حل من خالق غیر اللہ یرزقکم من السماء والارض لا الہ الا ہوا فانا تؤفکون۔ اے قرآن ہے اللہ اندے نے کدی اپنے احسانات تے غور کرنا، اپنیاں نعمتاں نوں انساناں یاد کریا کر۔ رب تو سوا ہے ہی کوئی زمین تے اسمان دے اندر تینوں رزق پہنچان والا جڑا تو ایویں رب نو چھڈ کے تے غیراں دے اگے دھکے کھاندا پھرنا ہے۔ ما یفتح اللہ للناس من رحمت فلا ممسک لها وما یمسک فلا مرسل له من بعده وهو العزیز الحکیم۔ اب رب باندے نہیں جے میں رحمت دے دروازے کھول دیاں کوئی بند کر سکدا، تے جے میں بند کر دیاں کوئی بابا کھول سکدا۔ اے قرآن جے میں اپنی گل نہیں کردہ پیا، سورہ فاتر ہے اللہ اندے نے میں اگر رحمت دے دروازے کھول دیاں کوئی اینو بند کرن والا کوئی نہیں، جے میں بند کر دیاں اینو کھولن والا کوئی نہیں۔ امن ھذا الذی یرزقکم ان امسک رزقہ بل لجوا فی عتو و نفور۔ اللہ دے نے جے میں رزق بند کر دیاں کو دین والا ہے ہی، تے جے میں کھول دیاں کو بند کرن والا ہے ہی، تے جدوں ہی نماز پڑھنے ہیں تے کیڑی دعا پڑھ دے ہو ذرا غور کرو، ہاں پڑھ دے ہو کہ کوئی نہ؟ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اللہم لا مانع لما آتیتا ولا موتی لما منعتا ولا ینفع ذا الجد منک الجد۔ پڑھ دیو کہ نہیں؟ بولو دے صحیح، پڑھ دیو دعا۔ اے اللہ جدے کو تو روک لے انہوں دین والا کوئی نہیں، جنہوں دے دویں تے انہوں روکن والا، بولو بولو، روکن والا کوئی نہیں۔ ایویں ہی آنا ہے فلاں بندے کو جاؤ اے مل جائے گا، فلاں کو جاؤ اے مل، نہ کریا کر۔ تو لا الہ الا اللہ بھی پڑھی جانا ہے تے غیر اللہ دی پوجا بھی کری جانا ہے، لا الہ بھی پڑھی جانا ہے تے قبراں تے اچھاڑے بھی چاڑی جانا ہے، لا الہ بھی پڑھی جانا ہے، قبراں دا طواف بھی کری جانا ہے، لا الہ بھی پڑھی جانا ہے، مخلوق نو داتا بھی بنائی جانا ہے، لا الہ بھی پڑھی جانا ہے، قبراں نو غسل بھی دئی جانا ہے۔ یا لا الہ پڑھنا چھڑ دے یا غیر اللہ دی پوجا چھڑ دے، کیونکہ پورے کلمے تے اللہ نے نقطہ نہیں پایا۔ لا الہ الا اللہ محمد، بولو بولو پڑھو کلمہ کی ہویا جے، پورے کلمے تے نقطہ ہے، لا نقطے تو خالی لا الہ محمد رسول اللہ، پورے کلمے تے رب نے نقطہ نہیں پایا۔ دعا جزا تے رب نے دسیا کی ہے مینوں اپنی شراکت تے مصطفیٰ دی شراکت چ ایک نقطہ بھی گوارا نہیں، تو 6 من دا شریک بنا۔ لا الہ دے آکھن کارن ہور الہ نہ کوئی، اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی، محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی۔ اوہ کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گرک، بول دے نہیں بولو بھی، کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گھرک گیوئی۔ اور رب العالمین ہونا ہے بندہ دنیا تے آیا نا، اے کٹیا گیا اے رستہ بند ہو تے نشان تیرے پیڑ تے، باقی کیوں رکھیا؟ ماں نو گال کڈن لگیا پیڑ دے نشان وال ویکھ لیا کر، پہلو 9 مہینے دا خون چوسیا ہی تو دنیا تے آیا
زبان ہے بول دی کوئی نہیں، کان ہے نے سن دے ہی کوئی نہیں، اکھا ہے نے پہچان ہی کوئی نہیں، بول دے نہیں، ہاتھ ہے نے پھڑ دے، پیر ہے نے چل دے کوئی نہیں۔ اللہ دے نے رو تو پیر تے روٹی دا انتظام میں کر دینا۔ الم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ بندیا میں تینوں دو ہونٹ دیتے نے، زبان دیتی ہے، ماں دی چھاتی نو منہ چ پا کے بلاں دی پی تو دے دے، دو دسی تینوں عطا کر دیاں گے۔ یہ ہن ماں نو پتہ ہے جدوں اینوں بھوک لگدی ہے نا، اماں نو پتہ لگ جاندا ہے، وہ سارے کام چھڈ کے نا پتر نو چوک کے آندی میں پہلو اینوں دودھ دے لا، دودھ پیوی جا، ایتھے گرم کرن دی کوئی لوڑ ہے ہی؟ ہائے ہائے 2 سال تک تو ماں دا دودھ پیتا ہے، 2 سال تک۔ تے ایک دن نے دودھ پیندیا پیندیا نا ہمیں ماں نو نکی جی دندی وڑ دیتی تو انہیں اتوں ہی چھڑی، تے کول ابا حضور بیٹھا ہے کیوں مارنی ہے، دندیاں وڈن لگ پیا، پیچھا کر کے ویکھیا نا 2 نکیاں نکیاں دندیاں اتے نے تے 2 تھلے نے، اتوں آواز آئی جدو دند نہیں تیری چھاتی تے ہن دند آ گئی، ہن زمین دی چھاتی کیویں فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ اَنَّا سَبَبْنَا الْمَاءَ سَبًّا ثُمَّ شَقَّقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا۔ ایویں لگتا جی میں قرآن آج ہی نازل ہوں، یہ ترجمہ بابے سمسام نے کیتا ہے بابا جی۔ آندے نے سبحان شانہ تیریاں، حاجی سجاد کتے گیا، سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیونی بیریاں، خربوزیاں دیاں ٹیریاں گنے نال گنڈیریاں، کدرے ہدوانے نی لال سو سبحانہ، کتے گائیاں مئیاں کر دیاں دھداں دے پانڈے بھر دیاں، 12 ہرنیاں چر دیاں گئی جم دیاں کئی مر دیاں، اور ڈنگر ہزاراں سو بسو سبحانہ سبحانہ، کتے سبزیاں ترکاریاں دعائی نے بوٹی ساریاں، یہ تیریاں نے گل کاریاں باغی نے پھل کیاریاں، کوئی سرخرو کوئی زردرو سبحانہ سبحانہ۔ تے گل سننے والی جے کتے موراں پہلا پائیاں نے، کتے بلبلاں چہکائیاں نے، کتے کوئلاں کوکاراں لائیاں نے، سب گھاون تینوں سائیاں نے، کتے کگی آکھے ہو بہو، کتے کنک چھولے کھاننو، کتے امب نالے جامنو، کتے انگور من پر چاننو، ریشمی کپاہن ڈاننو، کس کس تو ہوا سرخرو سبحانہ سبحانہ، کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دیا خادمی، کتے جولویں کتے کولویں، کتے بچیاں کو کھو کے چولویں، تیرے اگے سکدائی کون کو۔ اینو رب نے بولو کچھ چیز بول دیجئے، بکرے نو پٹھے پائے تری چھری تھلے کو لیا بول دے نہیں کو لیا، کھوتی نو پٹھے پائے ریڑی اگے جو لیا، تے مجھ نو پٹھے پائے انو چو لیا، کہے نو جو لیا ہی کہے نو چو لیا ہی کہے نو کو لیا ہی، کوئی چیز بول دی ہے۔ ساری کائنات تیرے واسطے تے تو اپنے رب واسطے، مجھ تھلے کٹا چھڑ دے ہو گے نہیں؟ بولو چھڑ دے ہو کہ ویچ چھڑے، کٹے ویچ چھڑ دے ہو، ٹیکے لا کے دودھ چھوڑنے، ظالمو ہاں ظالمو ہاں گجرو ظالمو، ہاں دس نے
مجھ تھلے کٹا چھڑیا تو انہیں دو منہ مارے تے مجھ نے پورا دودھ کتھے لایا ہوانے چ ہوانا پھر گیا کٹے نو پھڑ کے کھچیا نہیں چھڑیا انہوں منہ تو پھڑ کے نہ کھچ کے تے مجھ دے اگے بند دینے تے مجھ انہوں چوم دیئے تے نالے چڑھ دیئے نالے پتر چوپ کر ساڑھے نہ ایویں ہونی آپ بالٹی پھڑی ہے تو تھلے بہ گیا ہے پانڈا لے آؤ تو تھلے بہ انہیں آنے پرتا کے ویلے ویکھیا بڑے آنے پرتا گسے نا میرا کالا تو میرے اگے بجا چٹا کتوں بہ گیا انہیں پھڑیا ہی تھان ماری تار سیدھی مجھ دے وہ بول دے نہیں تو ہی اگر گجرو میں بھی جاٹاں کی پریشان کیوں ہوں دے یہ بھی کر دینے سارے انہیں منہ پرا کر لیا تو آواز آئی تھوڑے ماں پترہ نہ ہوئی زیادتی ہے پر پوچھل بھی نہیں ہلانی تے لات بھی نہیں ہلانی ہوا نہ تون لگے اللہ نے میری ربوبیت میں ہوا نہ دودھ نہ پھول لے تے دے پریشر بھی بڑھائی پریشر بھی بڑھائی پر میری ربوبیت وے میں 4 بوتلاں تھلے فٹ کیتیاں نے انہاں بوتلاں دا منہ بھی ٹھائے تے میں ٹکن بھی کو نہیں لایا پر میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگن نہیں ہو دیتا ہن جنوں تجربہ کٹ کے انہیں نکل دی ہے تار ہر بندے دے کٹیاں تار بھی نہیں نکل دی بول دے جنوں تجربہ ہے انہیں تجربے نہ کٹ رہے یہ لگا تھلے تار کڈن اج وے عبداللہ نے محبوب نے کیمرے نہیں فٹ کیتے ایویں اتوں بھی کیمرہ وے من بین فرس و دم لبنن خالصن شائغ للشاربین ایک پاسے گوبر دی نالی پیشاب دی نالی خون دیاں نالیاں تے درمیان چ دودھ دی نالی اللہ نے میری ربوبیت ویکھ میں کدی تیرے دودھ چ گوبر مکس نہیں ہون دیتا کدی میں پیشاب دی چھٹ مکس نہیں ہون دیتی کدی خون دا قطرہ مکس نہیں ہون دیتا لبنن خالصن اور روڑے والیو سن لو اللہ نے خالص دودھ میں دینا تے سبیلہ غیر اللہ دینا دیا لانا خالص دودھ میں دینا تے کھیرہ غیر اللہ دینا دیا پکا کے ونن دے ہیں لبنن خالصن خالص ہوئی ہے جرا مجھ دے بولو بولو اے دے اندر مسیح دیاں ٹوٹیاں دا پانی پا خالص ہے بولیا جناب نہر دا پاؤ ادھے کو جواب دیں دے اور روز ہی پاندے ہو بولو دے صحیح ایک گجر نو میں پوچھا یار تو پانی نہر تو کیوں پانا ہے آندہ مولوی جی تھوانو تقریر کرن دا پتہ ہے تھوانو یہ تجربہ کو نہیں جنہ گاڑا پائیے اونا ہی جنہ گہرا پانی پائیے اونا گاڑا ہوتا ہے نہر دا پانی پاؤ دودھ خالص ہے نہیں خالص ہی ہے اچھا چلو ڈی مرنڈا پا دیو پھر خالص چلو زمزم پا دیو زمزم پایا خالص دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے اللہ اکبر کبیرہ پٹھیاں دے وچ دودھ مشینہ لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے دودھ وچ دئی تے دئی وچ تھندائے مر جانائی مالک زندائے ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے کتے بندہ پیا بندہ کتے بندہ پیا پرندائے مر جانائی مالک ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پیا دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چون چون کردہ بچائے بلی نو ویخ کے ماول پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا
اللہ آنڈا ویکھیا جی کہ بولو آنڈے ہو آنڈے کنیاں چیزاں نے دو ایک سفیدی تے ایک الگ ہے مکس ہے الگ آنڈے نو ہلایا ہے لوڈ کیتا ہے لایا ہے شاپر چ پایا ہلایا اللہ نے میری ربوبیت میں اینا ہلایا ہی میں دی سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دیتا تے جس مکس ہو جائے پھر کیا نے آنڈا جی میں مشرق گندہ ہے وہ آنڈا بھی گندہ ہے تے گندے آنڈے نے کتے سڑ دے ہو اور بیبیاں کتے سڑ دیا نے گندی نالی چ گندی ٹوکری چ روڑی تے اللہ نے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تو تینوں بھی گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیا گا پھر یہی آنڈا ہوندا ہے کتھے مرغی تھلے آج جڑا فارمی آنڈا ہے نا انہوں مرغی تھلے 2 سال بھی رکھ چھڑو تے جو کچھ نہیں جے نکلتا ہاں فارمی کھوا کے توحید نہ بیان کرایا کرا یہ دا ماں پیو ہی کوئی نہیں یہ 40 دن ہی تیار جڑا مولوی کھا لے 20 دن ہی تیار فارمی دا تے توحید دا کی جوڑی آپس وہ بول دے نہیں یہ دا تے ماں پیو ہی کوئی نہیں جڑے مولویاں نے کھواندے ہو بولو بھی ہون کی ہے دیسی آنڈا رکھو نا مرغی تھلے تے 18 دناں چ 18ویں دن جا کے نا 18ویں جڑی سفیدی ہو دا چوزا بندا ہے وہ جڑی سفیدی ہے نا انڈے دی انہوں ایویں نہ سمجھیا کرو چوزا زردی دا نہیں بندا سفیدی دا بندا زردی نو اللہ آنڈے تے اندر چوزے دی خوراک بنا دے نے اینو رب باندے نہیں پھر اداں ہے چوچیا باہر آ بھائی چوچا آندا اللہ چھینی کونی تھوڑا کونی بوا کونی باری کونی آواں کیویں اللہ نے تینوں نکھی جی چھینی تے دتی ہے یار اینو اندروں مار سو وہ اندروں ماردا ٹھونگا چھلٹ ٹوٹ گئی چوزا یہ ان سمندری دے کے کالج نہیں پڑھیا روڑے دے کسے وہ بولو دے صحیح پرائمری سکول چ نہیں پڑھیا کتے نو ویندا بھج کے ماں دے پراں چ لکدا کہ نہیں اور رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہنے والو دسو کیڑی ذات ہے جن نے آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا وہ کون ہے جن نے سفیدی دا چوزا بنا کے زردی نو خوراک بنایا کون ہے جن نے ٹھونگے مارن دیا جاچاں دسیاں کون ہے جن نے سجن دشمن دیا تمیزاں دیتیاں الحمدللہ رب العالمین آگے بھی چلیے ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں اے گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیشا مار کھچاتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے چل ہن ذرا ویخ مجھا گاوانو گوبر پیشاب خون تے اونا تھاوانو خون پیشاب دیاں اندر نیرانے کالے تھنا وچو نکلیاں چٹیاں تارانے مکھن دودھ ملائیاں بندیا رجنائے جدوں بلائے مالک کن کر بھجنائے او گنی اسی منگتے سارے او گنی اسی منگتے سارے شک نہ کائیے ساری دنیا اللہ پاک بنائیے نبی موسیٰ ایک دن نہ کھڑے پہ گیا دن اللہ روٹی چاہی دی بھوک بڑی لگی کی لگی بھوک فرمایا موسیٰ اچھ کیا ہے آسا ہے فرمایا پتھر تے مار اللہ یہ سوٹی یہ ٹوٹ جائے گی فرمایا مار دے صحیح ماریا پھر پتھر پھر پتھر پھر پتھر پھر پتھر 7ویں پتھر دے پیٹ چ کیڑا جدے منہ چ تازہ سبز پتہ ہے فرمایا موسیٰ جرا 7ویں پتھر دے پیٹ چ کیڑے نو نہیں دے سکتا تینوں نہیں دے سکتا اللہ کیوں نہیں فرمایا کیڑے دے منہ نہ کان لائے آندہ کیے پیا کیڑا آندہ ہے سبحان من یرانی
وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي۔ موسیٰ جی پاک او ذات جڑی 7ویں عرش تو 7ویں پتھر دے پیڑ چ مینوں ڈائریکٹ پئی ویندی ہے، پاک او ذات جڑی 7ویں عرش تو 7ویں پتھر دے وچوں میریاں کلاماں پئی سندی ہے، پاک او ذات جڑی روزانہ مینوں تازہ رزق دیندی ہے، بھولدی وی نہیں۔ رزق کون دیندا ہے؟ واہ میرے مولا، واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے پیا کلا، واہ میرے مولا۔ ایویں منگتیاں کولوں نہ منگیا کر، جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا۔ اینا کی دینا ہی تینوں بول دے نہیں، اینا نہیں دینا۔ وہ دیکھو منگ مخلوق تیری تیرے تیرازی، ہر روز کھاوے روٹی پی تازی، پتھراں چ پالے کیڑا ہرا تلا، ماں واہ میرے مولا۔ ڈڈو کمے مچھیاں اے تیریاں نے فوجاں، پانی دے اندر کرن پیاں موجاں، نظراں تو اولے سمندراں دا تھلا، واہ میرے مولا۔ پوری کائنات نو کون دے رہے ہیں؟ انسان تے حیوان، او دا کھا کے پل دے، ہواواں چ میں اڈ دے، زمین تے نے چل دے، پانیاں دے وچ مخلوق وس دی، بنا ہتھاں پیراں مچھی تیز نس دی، کچھو ڈڈو کیکڑے وی نہری وس دے، پانی وچ کھیل دے تے پیری نس دے، پانی دے وسیندے وکھو وکھ شکلاں، گنتی تو بار دنگ رہن اکلاں، گوہاں سپ سانیاں زمین لب لئی، کھڈا چ رہاشی تسکین لب لئی، کھڈا چ کماندے کتھوں کھاندے پیندے نے، اللہ جانے کی دا سخانہ لجی دینے۔ سنو ایک اور بھی مثال سونے ہوں، دسا اللہ پاک دا کمال سونے ہوں، لکڑاں چ کونتے سیوگ پال دی، کیڑی ذات اوتھے دانا پانی گل دی، ماس کھانے شیر بگیار پھر دے، بے شمار بار لینے واگ چھڑ دے، ہاتھی رچ بندر آوارا ویخ لو، کیویں ہوندا اینا دا گزارا ویخ لو، لومبڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں، وہ بھی نیت کھاندے یارو راج روٹیاں۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اے بھئی کاشف منظور صاحب انہاں دے والدے واسطے دعا کرو، اللہ انہاں دی قبر جنت دا بغیچہ بنائے۔ قاری عارف سبیل صاحب انہاں دے والد واسطے دعا کرو۔ اس طرح بھائی عمران صاحب گجر انہاں دی والدہ واسطے دعا کرو۔ حافظ محمد احسان صاحب انہاں دے والدین واسطے دعا کرو۔ جنہ جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ سب دی بخشش فرما۔ اللہ جنہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے باغیچے بنا۔ میرے اللہ میرے امی ابو جتھے لیٹے نے، میری اہلیہ میرے دو بھائی، اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل فرما۔ اللہ حاجی سجاد صاحب دے والدین نوں صحت والی لمبی زندگی عطا فرما۔ بھائی ساڈے حاجی راشد صاحب دے ماں باپ دیاں قبراں نوں، انہاں دے بھائی دیاں قبراں نوں اللہ جنت دے باغیچے بنا۔ اللہ ساڈے بھائی مرزا دی والدہ محترمہ نوں صحت و عافیت والی لمبی زندگی عطا فرما۔ اللہ جنہ جنہ دیاں ماما بیمار نے شفاواں عطا فرما۔ جنہ ساتھیاں نے رکا دیتا ہے، جنہ دے والدین والدہ والد دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما۔ جنہ ساتھیاں نے جتنے بھی پریشان نے اللہ سب دیاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے۔ اللہ جنہیں پریشان نے سب دیاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے۔ اللہ اتھوں دی جماعتی احباب قاری صاحب کی نام قاری صاحب قاری عارف صاحب اور دیگر اتھوں دے جماعتی احباب جنہاں نے آج دے جلسے دا انتظام و اہتمام کیتا ہے، تعاون کیتا ہے، اللہ تعالیٰ یہ سارے دا تعاون کرنا قبول فرما۔ بابا جی قاسم گجر صاحب اور دیگر انہاں دے رفقا اتھوں دے نمازی، میں سب واسطے دعا گو ہاں سب دے کران چلا اپنی رحمتہ نازل فرما۔ جنہیں باروں آئے نے دور دراز تو میریاں ماما بہنہ بیٹیاں آئیاں، اللہ سب نو دنیا آخرت دیاں نعمتاں والا مال فرما۔ جنہیں سیڑھی والے آئے نے
ساڈے بھائی محبوب صاحب عبداللہ صاحب انہاں دے ماں فوت ہو گئی، اللہ او دی والدہ دی قبر جنت دا بغیچہ بنا، جنہ دے ماپے چلے گئے اللہ انہاں دی بخشش فرما، جنہ دے ماپے حیات نے صحت والی لمبی زندگی عطا فرما، اللہ جڑے بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جڑے بے نماز نے اللہ نمازی بنا، اللہ سنو توحید تے زندہ رکھی، اللہ ایمان تے فوت کری، اللہ شرک و بدعات دا کلا کما فرما، اللہ اے جڑا سیلاب دی شکل عذاب آیا ہے اللہ اس عذاب نو ٹال لے، اللہ انہاں بارشاں نو اتھے لائے جتھے انہاں دی ضرورت ہے، اللہ اس بارش نو باعث رحمت بنا زحمت نہ بنا، میرے اللہ پانی دے عذاب زلزلے اللہ کتنے عذاب نے جڑے آ رہے نے، اللہ انہاں تمام عذاباں نو ٹال دے، اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما، اللہ اسرائیل دے یہودیاں دا ستیہ ناس کر دے، میرے اللہ سنو قیامت دے دن نبی دی شفاعت نصیب فرما، نبی دے ہاتھ چو دے کوثر دا پانی نصیب فرما، دن رات دے سفر اللہ اپنی بارگاہ قبول فرما، ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم، سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین۔